الاول دی رات آ گئی ہن دن عرض کردا ہے مولا محبوب میرے وچ بھیج رات کہندی مولا میرے وچ بھیج رب کائنات نے فرمایا اے دن تم ہی خوش ہو جا اے رات تم ہی خوش ہو جا دوواں دی دعا قبول کر لئیے تسی سوچو گے او کیویں بھئی دن بھی کیویں تے رات بھی کیویں کیونکہ رب کائنات نے دوواں دی دعا سن لئیے کیونکہ محبوب نو بھیجنا ہے فرمایا اج خوشی دا ویلا ہے ہر ایک چیز خوشیاں منا رہی ہے فرمایا رات خوشیاں منائے گی دن بھی خوشیاں منائے گا کیونکہ رات جا رہی ہوئے گی دن آ رہا ہوئے گا نور پیر دا ویلا ہوئے گا اس وقت میرا محبوب آ جائے گا کسی عاشق نے بڑا ترجمہ کیتا ہے کہ تارے گئے اڑیک دے پو پھٹی چڑیاں بولیاں درے یتیم آیا کعبہ مہکیا ٹہکیا بت ڈگ پے ہو مکے وچ جد نبی کریم آیا او عزیزان گرامی قدر چونکہ محمد اللہ دے رسول نے ہن رسول کائنات سرور عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت دے گھڑی قریب آئی ہے جناب سیدہ آمنہ فرما دیا نے کہ میں بھی کی ویکھنی کہ میرے گھر دے بنیرے تے چھوٹے چھوٹے